خالق کائنات نے قرآن مجید فرقان حمید ارشاد فرمایا انا فتحنا لک فتحا مبینا، فرمایا محبوب پیارے اساں تواڈے واسطے تانوں ایک روشن فتح عطا فرمائی، لیغفر لک اللہ، تاکہ اللہ بخش دے وے ما تقدم من ذنبک و ما تأخر، تواڈے صدقے تواڈے اگلیاں تے پچھلیاں دے سارے گناہ، تاکہ اللہ تواڈے صدقے اگلیاں پچھلیاں دیاں خطاواں نو معاف کر دے۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم جس ویلے مکیوں ہجرت کر کے مدینہ پاک آ گئے، تھوڑا عرصہ گزریا، صحابہ کرام علیہم الرضوان نے ایک دن عرض کی تھی آقا مکے پاک ہندے ساں تے کعبے دے طواف کرنے ساں عمرہ کر لینے ساں، آقا جدوں دے مدینہ پاک آئے ہاں کعبے نو نہیں ویکھیا تے دل ہسڑیا ہے، حضور کدی کوئی انج دا انتظام ہو جائے سفر کریے تے مکہ پاک ٹر جائیے خانہ کعبہ دا طواف ہی کر لئیے۔ آقا کریم علیہ السلام نے اپنے صحابہ نو نہ لے لیا، چلدیاں چلدیاں حدیبیہ دے مقام تے پہنچ گئے، اوتھے آ کے حضور علیہ السلام نے ارشاد فرمایا حالات ساڈے حق وچ نہیں، کسی بھی ٹائم مشکل دا سامنا کرنا پے سکدا ہے، عثمان تسی انج کرو اسی ایتھے بیٹھنے ہاں، تسی مکہ پاک دے اندر داخل ہو جاؤ اور اہل قریش نو جا کے آکھو کہ نبی پاک علیہ السلام اپنے غلامہ دے نال آئے نے، کوئی بندہ رکاوٹ نہ پیدا کرے، کیونکہ ہر مسلمان دا حق کے کعبہ دا طواف کرنا عمرہ کرنا کوئی عبادت تو روک نہیں سکتا۔ جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے کے گئے، مکے والیاں نو جا کے اعلان کیتا، قریش اکٹھے ہو گئے، پیغام دیتا نبی پاک علیہ السلام طواف کرن واسطے اپنے غلاماں نو نال لے کے آ گئے۔ اینی گل سنی تے انہاں دے رنگ دے اندر سرخی پیدا ہو گئی قریشیاں دے، انہاں کہا کیویں ہو سکدا ہے، انہاں نے ساڈا ککھ نہیں چھڈیا، ساڈی عزت ساڈے کئی بندے ساڈے پنڈ دے شہر دے کئی ساڈے منن والے انہاں غلام بنا کے اپنے کول رکھ لے نے، ساڈی چودر دا لک ٹوٹ گیا، ساڈی ڈیرے داری ختم ہو گئی، اسی انہاں نو مکے وچ داخل نہیں ہون دیاں گے۔ عثمان ایک گل ضرور آنے ہاں، انہاں نو اساں کعبے دا طواف نہیں کرن دینا، جے تسی کرنا چاہندے ہو تے اسی روک دے نہیں، تسی رج رج کے کرو۔ عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دیاں آنکھاں چ اتھرو آ گئے، آپ نے فرمایا چلے ہو گئے ہو، او کعبے دا طواف ہی نہیں، او عمرہ ہی نہیں، جتے آقا محمد مصطفیٰ علیہ السلام دے ہوندیاں انہاں تو بغیر عثمان کرے عمرہ ہو ہی نہیں سکدا۔ میں تے آقا تو بغیر خانے کعبے دا چکر بھی نہیں کٹنا۔ اوتھے نبی پاک علیہ السلام دے صحابہ کہہ رہے ہیں حضور ساڈے دل دھڑک رہے نے کعبۃ اللہ دی زیارت نو، تے عثمان کتنے مقدرہ لا ہونا ہے، عمرہ بھی کردہ ہے گا طواف بھی کردہ ہے گا، ادھر عثمان دی عشق دا امتحان، ادھر آقا دی شفقت دا کتنا انداز ہے۔ آقا فرما رہے ہو غلاموں مینو یقین ہے میرے تو بغیر عثمان کعبے دا طواف نہیں کر سکتا، میرے تو بغیر عثمان کعبے دا طواف نہیں کر سکتا۔ اچھا یہ بات ہو گئی، انہوں نے معاہدہ کرنا چاہنے ہیں، کچھ شرطاں لکھیاں مکے والیاں نے، انہوں نے کہا جی پہلی شرط اے وے اسی ایس سال مکے دے اندر تو انہوں داخل نہیں ہون دینا، اگلے سال تو ساں کے عمرہ کرنا ہے تے جی بھر کے کرو، ایسا سال اساں تو انہوں عمرہ کرن دینا نہیں۔ ایک دوسری شرط نہ کی جدوں بھی تسی مکے وچ آنا ہے اپنا اپنا تلواراں والا ہتھیار لے کے آنا ہے تے انہوں میان وچ رکھنا ہے، باہر نہیں کڈنا، باہر نہیں کڈنا، اے شرط ہے تے سگنیچر ساڈی حکومت دے بھی ہو گئے نے، مکے والیاں دے چودھریاں دے بھی ہو گئے نے، تسی اپنے محبوب علیہ السلام کولوں بھی پک کرا لو۔ تیسری شرط انہاں کی
انہاں آکھیا کہ ساڈا کوئی بھی مکے دے رہن والا بندہ اگر مدینہ پاک جائے او حضور دا کلمہ بھی پڑھ لے تے تسی اس گل دے پابند ہو انہوں اوتھے نہیں رکھنا غلام بنا کے مکے واپس ٹور دینا ہے نال ہی انہاں آکھیا اگلی گل اے وے جے مدینے دا بندہ ایتھے آ گیا تے اساں جان کوئی نہیں جے دینا یہ شرط لکھ دیتی معاہدے دے اندر اللہ اکبر ایک کچھ شرطاں بڑیاں تفصیل والیاں نے میں چند شرطاں عرض کیتیاں آقا علیہ الصلوۃ والسلام نے صحابہ نو تسلی دیتی حوصلہ عطا فرمایا کئی صحابہ غلام آندے سن حضور انہاں اپنی منمانی کیتی ہے تے مرضی کیتی ہے لیکن نبوت دی اکھ اگلا سارا منظر ویکھ رہی سی غلام آندے سن کہ حضور اے انہاں آکھیا کہ انہاں دا کوئی بھی بندہ ایتھے مدینے آ جے کلمہ بھی پڑھ لے غلام بھی بن جے تاں بھی مکے واپس کرنا ہے تے حضور انہاں نال آکھیا کہ جڑا مدینے و مکے آ گیا اساں واپس نہیں جان دینا یہ ساڈے واسطے بڑی مشکل ہوے گی آقا فرمایا جو میری اکھ ویکھ رہی ہے صحابہ تسی نہیں ویکھ رہے حضور انہاں ساڈے کولوں پچھن تو بغیر معاہدے کیتے اللہ اکبر او جدوں معاہدہ ہویا نا اوتھے دو قبیلے سن عرب دے اندر ایک قبیلہ بنو خزاعہ ایک قبیلہ بنو بکر یہ دونوں آپس وچ دشمن نے ایتھے معاہدہ ہویا بنی خزاعہ والے کہندے نے آج تو بعد ساڈا اعلان ہے ساڈا جینا بھی حضور آستے ساڈا مرنا بھی حضور آستے انہاں حضور دی بارگاہ چ عرض کیتی آقا ساڈا جڑا تہاڈا دوست ہے ساڈا دوست ہے جڑا تہاڈا دشمن ہے اج تو بعد ساڈا دشمن ہے بنو بکر والے نو غصہ آیا انہاں آکھیا ساڈے دشمن مسلماناں نال رل گئے نے انہاں کھڑے ہو کے چودھریاں اعلان کیتا اج تو بعد ساڈا جینا تے مرنا مکے دے کافراں واسطے واہ قربان جاواں بنو خزاعہ والےو رب دے سارے فرشتے تہاڈے تے رحمت کلدے ہون گے جدوں آکھیا ہے اسی محمد دے نال صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات حضور علیہ السلام جدو مدینہ پاک واپس پہنچ گئے مکے دے اندر یہ دو میں قبیلے بنو خزاعہ بنو بکر جڑا کافران دے نال رل گیا انہاں دا ایک جوان اٹھیا بنو خزاعہ والیاں دے سامنے مدینے والے آقا صلی اللہ علیہ وسلم دی گستاخی کیتی بے ادبی کیتی توہین کیتی انہاں غلاماں کولوں برداشت نہیں ہویا غیرت مند غلام ہندائی ہوئے سامنے گستاخ ہوئے تے ان دی غیرت جاگ دیئے بغیرت بن کے چپ نہیں رہا رہندہ اللہ اکبر حضور دے بارے انہیں توہین کیتی گستاخی کیتی اے حضور دا غلام بنو خزاعہ دے قبیلے دا بندہ کھڑا ہو کے آندہ ہے آج تو بعد اگر حضور دے بارے زبان ہلائی تے زبان باہر کٹ کے رکھ دیاں گا انہیں آکھیا تو چودھری ہونا ہے میرے نال ابو جہل ابو لہب عتبہ شیبہ بڑے بڑے امیر تے بڑے بڑے چودھری نے میری کن خالی نہیں انہاں کیا بس یہی تے سمجھانا چاہنے ہیں ان دی کانڈ خالی ہے جن دے پیچھے ابو جہل ہے کانڈ ان دی ہی وسدی ہے جن دے پیچھے زہرا دا بابا ہوندہ جن دی کانڈ تے ہاتھ زہرا پاک دے بابا جاندہ ہے ان غصہ آیا بنو خزاعہ دے قبیلے دے شخص نو بنو بکر والے گستاخ نو نے ماریا زخمی کر دیتا خبر مکے دے کافران دے اندر چنگی طرح پھیل گئی رات پہ گئی ہے سارے لوگ اپنے گھراں میں ستے نے بنو بکر والے نے کافران نو نال لے کے جواناں نو نال لے کے انہاں دے گھراں دے وچ حملہ کیتا ستیاں پیاں حضور دے نہتے غلام انہاں دے بچیاں نو بھی قتل کیتا گیا بیبیاں نو بھی قتل کیا بڑھیاں نو بھی قتل کیتا گیا سویر ہوئی بنو خزاعہ دے نبی پاک علیہ السلام دے غلام ایک غلام سردار جڑا سی 40 بندیاں نو لے کے مدینے پاک حاضر ہویا عرض کیتی آقا بڑے دکھ لے کے آیا اسی تے آکھیا سی حضور اسی تواڈے نال ہاں لیکن جو ہی تواڈا نال ہے ازمائشاں سامنے آ گئیاں نے ساڈے بچے مارے گئے بیبیاں ماریاں گئیاں ستیاں پہ انہاں حملہ کیتا ہے اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اچھا میں تو انہوں 3 گلنا کہنا میریاں گلنا انہاں مکے والے تک پہنچا لو اگر مندے نے ٹھیک ہے نہیں مندے تے محمد دے آقا دے غلامہ دے ہتھاں وچ تلوار ہوئے گی تے سر مکے والے تواڈے ہون گے گل سمجھ آ گئی پوری تسلی دے نال گل سننا سمجھنا نبی پاک علیہ السلام نے پھر معاہدہ فرمایا آقا فرمایا او جڑا بنی خزاعہ دا مکے دا بندہ اتھے حاضر ہویا ہے انہوں لکھ کے آقا نے فرمایا میں تو انہوں پہلی شرط اے آنا کہ یا تے تسی آپس اے معاہدہ جڑا کیتا سجے ختم کر دو تاکہ ساریاں نو اے نہ ہوئے کہ اساں معاہدے کیتے سن تے دستخط ہوئے سن تے خلاف ورزی ہوئی
آقا کریم علیہ السلام نے فرمایا دوسرے نمبر تے اے وے جڑے لوگ تساں قتل کر دیتے نے انہاں دے بدلے انہاں نو فدیہ دیو، پیسے دی صورت وچ انہاں دی خدمت کرو، تاوان دیو۔ اگر اے بھی نہیں کر سکتے پھر اسی جنگ کرن واسطے مکے نو فتح کرن واسطے اسی بالکل آ جاں گے۔ اے خبر واپس مکے وچ پہنچی، اوتے ہل چل مچ گئی۔ ہن مکے والے آندے نے اگر حضور مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو نال لے کے آ گئے تے ساڈے یقین ہے کہ اساں ہار جانا ہے، اساں مرنا ہے۔ تے حضور علیہ السلام دے غلاماں دی تعداد چوکھی ہو گئی، انہاں دے جذبے بھی بڑے عظیم نے تے ساڈے سیر ہون گے، انہاں دیاں تلواراں ہون گیاں۔ ابو سفیان نو مکے والیاں نے بلا کے آکھیا تو ایک سردار قبیلے دا سردار ہے تے انج کر سیاਣਾ بھی ہے، تیرا تعلق بھی ہے مدینے دے اندر، تیری بیٹی ام حبیبہ ام المومنین رضی اللہ تعالیٰ عنہ مسلمانہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے بیوی نے، زوجہ پاک نے، تے تسی انہاں دے سسر بھی لگ دے ہو، لہذا تسی جاؤ ساڈے والو جا کے صلح دا اعلان کرو کہ جڑا معاہدہ اساں توڑے ہے اسی او صلح کرنا چاہنے ہیں۔ جناب ابو سفیان مکے دے وچوں مدینہ پاک وچ آیا۔ ہن سننا عشق دی داستان۔ ابو سفیان سب تو پہلا اپنی بیٹی ام المومنین حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا، میرے تے تیرے لجپال آقا صلی اللہ علیہ وسلم دی بیوی پاک زوجہ مطہرہ، جدوں ابو سفیان اپنی بیٹی دے گھر چایا جڑا حضور انور صلی اللہ علیہ وسلم دا حجرہ ہے، آ کے بیٹی نے سلام کیتا، بیٹی نو چاہ چڑھیا کہ میرا باپ آیا ہے۔ باپ سکا ابو سفیان اس بستر تے بیل لنگا جڑا بستر میرے آقا دا ہے، جڑا بستر میرے حضور دا نا، ابو سفیان بیل لنگا۔ بیٹی بول کے آندی ہے ابا ٹھہر جا، اس بستر تے بین دی جرت نہ کری، یہ گل سمجھ آ جائے تے۔ یعنی ام حبیبہ پاک رضی اللہ تعالیٰ عنہ نے مسئلہ دسیا، لوگو کائنات دے اندر جو کچھ مرضی ہو جائے، سکا باپ بھی حضور دے مقابلے وچ کھڑا ہو جائے تے باپ بھی باپ نہیں، یہ اگر نظر آندے نے تے زہرا پاک دے بابا دا چہرہ ہی نظر ہونا چاہیے۔ ابو سفیان کہندا ہے کیونکہ ساڈے کول تے مہمان نواز آندے نا، جدوں مہمان ساڑیاں کوٹھیاں ماشاءاللہ عالی شان، بیٹھک علیحدہ، روم بیڈ روم علیحدہ تے کمرے علیحدہ تے کچن علیحدہ، یہ ساڑا ایک معاشرے دا ایک اصول ہے، طریقہ ہے، وتیر ہے، لیکن وہ تے سرکار صرف فقر ہے، فقر ہے، اوہی کمرہ ہے، اوہی بستر ہے، اوہی بیڈ روم ہے، اوہی حجرہ ہے، اوہی بیٹھک ہے۔ نبی پاک علیہ السلام دی پیاری زوجہ ام حبیبہ نے اپنے سکے باپ ابو سفیان نو بین نہیں دیتا۔ باپ دے دل وچ خیال آیا باپ تیاں کل جاندے نے تے پیٹیاں چو نمیں بستر بچھاندیاں نے، ہو سکتا ہے پرانا ہوئے تے نواں کڈ لگی ہوئے۔ جدوں اکھاں دے وندیاں وندیاں منظر سامنے آیا، کہنے لگی ابا تو مشرک ہے تے میرا نبی پاک ہے۔ میں کیڑی گل کراں جو سبحان اللہ اندروں نکل آئے؟ ابا انما المشرکون نجسون، یاد رکھیں میرا نبی بھی پاک ہے، میرے نبی دا حجرہ بھی پاک ہے، میرے نبی دا بستر بھی پاک ہے۔ ابا تو مشرک ہے، اے مشرک دی تے مسلمانہ دے نبی نبیاں دے سردار دے بستر دی گل ہے، تو کیویں جرت کر سکنا ہے؟ مشرک ہو کے حضور پاک دے سونے بستر تے نہیں بیٹھ سکتا۔ اللہ اکبر، ادب دسیا حضور دا۔ ابو سفیان دے دل وچ خیال آیا، بیٹی نے پانی نہیں پوچھیا، کھانا نہیں پوچھیا، بستر جڑا وچھیا سی وہ بھی چک لیا۔ مایوس ہو کے باہر نکلیا تے آندا میں تے بیٹی نو سفارشی بنانا سی حضور واسطے کہ میں صلح کرن آیا تے اے تے میرے کولوں دو پیر اگے نکل گئی، میری سکی دھی ہو کے میرے نال انہیں تعاون نہیں کیتا۔ باہر نکلیا، دل وچ خیال آیا ابو بکر کول جانا، جا کے جہاں عرض کردا ہے اے صدیق اکبر، اے ابو بکر میری اس معاملے میں سفارش کرو، میں حضور نال صلح کرن آیا۔ ابو بکر پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا جلیا جن دے نال آقا دی صلح نہیں ابو بکر بھی نہیں کر سکتا۔ ٹردہ ٹردہ جناب عمر کو لا گیا، عمر پاک نے تلوار کڈی، آپ نے فرمایا اوے مشرک کدھر آئے ہیں؟ ایس ویلے تے ساڑی مسلمانہ دی توڑے کافران نال دشمنی بھی بڑے عروج دے وے۔ انہیں آکیا نہ قتل نہ کرنا، مارنا نہ میں کوئی سزا، نہ میں کوئی ایسا جرم کرن آیا، میں تے صلح معاہدے نو تازہ کرن واسطے آیا مکے والے والوں۔ حضرت عمر بھی آکیا نہ اے نہیں ہو سکتا، آقا جو فیصلہ کرن گے وہی ہوئے گا۔ عثمان پاک دے کول آیا،
آپ نے فرمایا جڑا فیصلہ ساڑے آقا دا ہے وہی ساڑا فیصلہ غلاماں دا ہے۔ چلدا چلدا علی شیر خدا دے کو لایا، مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے ابو بکر نے جڑا تین مسئلہ سمجھایا میں بھی تین وہی دسنا ہے کہ جڑا آقا فیصلہ کر دیں گے فیصلہ وہی ہوئے گا۔ انہیں آکھیا علی چلو جے میری سفارش ہی نہیں کرنی تے مینوں اینا دس دیو، کوئی طریقہ ہی دس دیو جڑا حضور دی بارگاہ چ میں اس بات نو پہنچا دیاں۔ مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کوئی طریقہ نہیں، ایک ہی ہو سکتا ہے، پہاڑ دی چوٹی تے چڑھ جا، کلا ہی اعلان کر کے عواماں نال گلاں کر کے تے مکے ٹر جا تے سمجھی کہ معاہدہ تازہ ہو گیا ہے۔ ایتھے مسلمان وسدے نے، حضور دی نا تو جاناں قربان کرن والے وسدے نے، انہاں دا ساریاں دا الف تو لے کے یہ تک اے ایمان ہے جو آقا فیصلہ کرن گے حضور دے غلام اس فیصلے تے حاضر رہن گے۔ حضرات گرامی توجہ فرمایا جی ابو سفیان مایوس ہو کے جناب والا مدینہ پاک تو مکے والے آ گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں ابو سفیان نے جا کے مکے والے کافرانوں جا کے ساری صورتحال دس دیتی ہے۔ ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا غلاموں تسی اپنی تیاری رکھیا جے کسے ویلے بھی میں تانوں کہہ سکنا اساں مکے جا کے کافراں دے حملہ کرنا ہے، مکے نو اساں فتح کرنا ہے، اسی بھی سچے ہیں، ساڈا رب بھی سچا ہے، ساڈا مذہب تے دین بھی سچا ہے، میرے سونے سونے غلام ہی سارے سچے نے۔ او سانو سچیاں ہون دے باوجود کعبے دا طواف نہیں کرن دیندے، آخری حل اے یہ تلوار لے کے اسی مکے تے حملہ کران گے، اسی مکے نو فتح کران گے، ساڈی حکومت اوتھے بھی ہو جائے گی۔ اللہ اکبر کبیرہ۔ میرے آقا کریم علیہ السلام نے ایتھے غلاماں نو حکم فرمایا، غلام خفیہ طور تے تیاری کر رہے نے۔ ایک میرے آقا دا صحابی ہے او دا نام حاتب بن ابن بلتعاوے، انہاں نے نبی پاک علیہ السلام دے پیچھے مکہ شہر چھوڑیا، انہاں دے بچے مکے دے اندر نے، بیوی بھی مکہ دے اندر ہے، اہل و عیال سارے گھر والے مکے شہر دے اندر نے۔ آپ آقا علیہ السلام دے صدقے آقا علیہ السلام دے صدقے دے نال مدینہ پاک حضور دی غلامی وچ دن رات گزار رہے نے۔ انہاں نے ایک کنیز رکھی ہے، غلام بندی رکھی ہے، عورت رکھی ہوئی ہے جڑی سال دے وچ ایک باری مکیوں چل دی ہے مدینہ پاک ہوندی ہے۔ آپ سال دے بعد اپنے بچیاں واسطے اس بی بی نو خرچہ دیندے نے، تنخواہ دیندے نے، او بی بی تنخواہ لے کے مکہ واپس ٹر جاندی ہے، انہاں دے بچیاں دی پرورش دے وچ حصہ پاندی ہے۔ حضرت حاتب ابن بلتعاوے رضی اللہ تعالیٰ عنہ ادھر جدوں میرے آقا علیہ السلام نے اعلان فرمایا تیاری کرو کسے ویلے بھی مکے دا آرڈر آ سکتا ہے، تیاری کر دینے پہ۔ ادھروں سال بعد بی بی جلدی جلدی حضرت حاتب دے گھر والیاں دی تنخواہ لین واسطے مدینہ پاک دے اندر آ گئی۔ حاتب بن بلتعاوے رضی اللہ تعالیٰ عنہ نے ایک پرچی لے کے خط لکھ کے ہوتے انہاں کافراں مکے والیاں نو خط لکھیا، کافرو ادھر ساڈے آقا صلی اللہ علیہ وسلم تواڈے نال جنگ کرن واسطے اے معاہدہ تو معاہدے نو پاس کران واسطے عمرے شریف کرن واسطے مکے نو فتح کرن واسطے جنگ دی تیاری کر رہے نے، لہذا تسی بھی جنگ دی تیاری رکھیا جے، کسے والی بھی مدینیوں قافلہ آ سکدا ہے۔ انہیں بی بی نو آکیا حاتب بن ابن بلتعاوے رضی اللہ تعالیٰ عنہ نے اس بی بی دی گود دے اندر خط نو چھپان دا حکم دیتا۔ اللہ اکبر کبیرہ۔ حاتب ابن بلتعاوے نے بی بی نو مدینیوں واپس ٹوریا، تنخواہ دے کے خط لے کے انہیں اپنی گت دے اندر خط نو محفوظ کیتا، گھوڑے دے اتے سوار ہو گئی، مدینہ پاک دی حدود دے وچوں باہر گئی۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نو میرے آقا نے کول بلایا۔ علی عرض کر دینے آقا جی حکم ہوئے۔ جناب مقداد بن اسود رضی اللہ تعالیٰ عنہ ایک اور غلام نے انہاں نو حکم فرمایا سواریاں تے سوارو جو اس مقام تے بی بی پہنچ گئی ہے انہوں پکڑ لو، خط اندہ مکے نہیں پہنچنا چاہیے، بی بی آپ بھی مکے وچ نہ پہنچے۔ حضور نے فرمایا علی
میں تینوں انہاں دا سپہ سالار بنا کے گھلنا وا پیا اگر اس بی بی نے خط تو انکار کیتا تے ان دی گود وچوں خط ملے گا فلانے مقام تے تانوں بی بی ملے گی اللہ اکبر کبیرہ مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ میرے آقا دے دوجے غلاماں نوں لے کے مدینیوں نکل گئے نے پر ایک عقیدے دی ترجمانی تے ضرور کراں گا اے ویکھو ساڈے آقا نے جڑے مسجد نبوی دے اندر بھی بہ کے ویکھ رہے نے حضور دی نبوت دی اکھ ویکھ رہی ہے کیڑا غلام کی کر رہا ہے مکے کی ہو رہا ہے مدینے وچ کی ہو رہا وے میرے آقا صلی اللہ تعالی علیہ وسلم اگر مدینے بہ کے دشمنانوں پہچان دینے انہاں دیاں گلاں جان دینے پھر میرے آقا اپنے پیار کرن والیاں نوں بھی پہچان دینے پھر میرے آقا کریم علیہ السلام اپنے غلامہ دیاں بولیاں بھی جان دینے جس پاسے میں ٹر جاواں سرکار نظر رکھ دے جس پاسے میں ٹر جاواں سرکار نظر رکھ دے بیٹھے نے مدینے وچ تو جگ دی خبر بیٹھے نے مدینے وچ تو جگ دی خبر رکھ مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ ادھر مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دے دوجے صحابہ نو لے کے بی بی دے پیچھے گئے نے تعاقب کیتا اسے مقام تے بی بی نو ملے نے جس مقام دے بارے میرے آقا علیہ السلام نے یہ مسئلہ دسیا بھی اس جگہ تے بی بی تو ملے گی مولا علی پاک نے فرمایا بی بی او خط دے جڑا ہاتھ بنے تینوں لے کے دیتا ہے مکے دے کافرہ تک پہنچان لگی ہیں او مکر گئی کہن لگی ہے علی شیر خدا میں قسم چکنیاں میرے کول کوئی ایسا خط نہیں مولا علی پاک نے تلوار کڑی آپ نے فرمایا بی بی جنیاں مرضی قسمہ چک لے سارا جگ جھوٹا ہو سکتا ہے میرے آقا نے آکھیا ہے خط ہے وے تے خط دے دے سارا جگ جھوٹا ہو سکتا ہے میرے آقا نے آکھیا اندے کول خاتے تو جنیاں مرضی قسمیں اٹھا لے میرا عقیدہ ہے میرے آقا جو آمدے نے سچ آمدے نے اینج تلوار کٹ کے فرمایا میرا دل کردہ ہے اگر خط نہ دیتا ہن اگر جھوٹ بولیا خط نہ دیتا تو میں تیری گردن اتار دیاں گا بی بی ڈر گئی خوف زدہ ہوگی پھر اگے شیر خدا کھڑے ہوئے نے انہیں اپنی گود دے وچوں جنابے والا خط کڈیا مولا علی پاک دی خدمت وچ پیش کر دیتا اونا بی بی نو ٹور دیتا خط لے کے واپس آ گئے میرے آقا کریم علیہ السلام نے حضرت حاتب ابن بلتعا جنہ خط لے کے مکے وال ٹورے آئے میرے آقا نے بلا کے فرمایا حاتب دسو میں تے آکھیا سی دسنا کسے نو نہیں تسا مکے پیغام کیوں کھلے آئے جناب فاروق اعظم میانی چو تلوار کڑ کے کھڑے ہو گئے نے حاتب دی کن دے پیچھے آقا کھڑے ہو گئے جناب عمر کھڑے ہو گئے عرض کیتی آقا انہیں تواڈی گل دوجیاں نو دسی ہے انہیں ساڈی خفیہ جڑی میٹنگ سی انہوں کافرہ تک پہنچان دی کوشش کیتی ہے اے منافق ہو گیا ہے آقا دسو اجازت دے دیو انہیں تواڈی گل دی ایمان پاس نہیں کیتا انہیں تواڈی امانت خیانت کیتی ہے گردن اتار دیاں میرے آقا کریم علیہ السلام نے فرمایا عمر بہ جا اے منافق نہیں اندے نال اللہ بھی پیار کردہ ہے اللہ دا رسول بھی پیار کردہ
حضرت عمر کہندے نے آقایو کیویں؟ میرے آقا علیہ السلام نے فرمایا اسلام دی پہلی جنگ جنگ بدر دے اندر اے میرا غلام بن کے کافراں دے نال لڑدا رہیا ہے۔ جدوں اسی جنگ بدر تو واپس آئے ہاں میرے رب نے اعلان کیتا ہے سونیاں مدینے والیا مکے والیا علم نشرا دے سینے والیا جنہ بدر دی جنگ لڑیے اج تو بعد مرد دم تک میں نہ تے ناراضیاں اگر خطا بھی کر لین گے میں گناہ نہیں لکھاں گا ثواب دیاں گا میں گناہ نہیں لکھاں گا میں تے ثواب ہی دیاں گا۔ آقا نے فرمایا عمر بہ جاؤ قتل نہیں کرنا اے حاتب ابن بلتعا بدر دا لڑن والا ہے۔ اللہ تعالیٰ نے اعلان کر دیتا سی جتنے بدری صحابی نے اساں انہاں نو بخش دیتا ہے۔ اللہ اے حضور دی رحمت سی۔ حضرت ابن بلتعا انہاں دے دل وچ ایک واری تے خیال آیا ہوئے گا اج تے میری گردن اتر جاندی اگر بچیاں تے حسین دے نانے دا صدقہ بچیاں یا کو سبحان اللہ اگر میں بچیاں آج اگر میری بچت ہو گئی ہے عمر تے میری گردن اتارنا آستے سی۔ اللہ اکبر اس واسطے وہ آخنا چاہتے نے جنوں جدوں بھی سہارا ملیا حضور دی رحمت دا صدقہ رحمت میرے حضور دی واجہ پہ مار دی رحمت میرے حضور دی واجہ پہ مار دی رحمت میرے حضور دی واجہ پہ مار دی آجا گناہ گارا تینوں بچا لما۔ اللہ اکبر ادھروں بی بی مکے پہنچ گئی توجہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا صحابہ انہوں نے ساڑھے معاہدے توڑے نے اس میرے غلاموں تسی تیاری کرو آج 10,000 میرے آقا دے صحابی تیاری کر کے سامان سمون بن کے آقا حکم کرو سمندران چھال مارنی ہے تے ماران گے۔ آقا کریم علیہ السلام نے 10,000 صحابہ مدینے پاک دے وچوئے ٹوریا مدینے تو چل دیاں مکے دے قریب ایک مقام مر الزہران اس جگہ دا نا ہے۔ آقا علیہ السلام اتھے آگئے شام پہ گئے اندھیرا چاہ رہے ہیں۔ آقا کریم علیہ السلام نے فرمایا اسی مکے نو فتح کرنا ہے تے کوئی انج دا کام کرو جدے نال ساڈا ایتھے روب مکے والیاں تے بڑا جا پہ جائے۔ آقا کی حکم ہے؟ آقا نے فرمایا آج رات نو جننے لوگ ہو ہر بندہ لکڑیاں جلا کے چلے بال کے آگ باڑو تاکہ وہ آگ دی روشنی اینی ہوئے مکیاڑا نو پتہ چل جائے محمد غلام آ گئے صلی اللہ علیہ وسلم۔ اگلی بات سننا ادھر شام دے ویلے رات دے ویلے اندھیرے دے اندر حضور علیہ السلام دے سارے غلامہ نے آگ جلائی 10,000 صحابہ اتنی آگ روشن ہوئی دور دور تو آگ روشن ہوندی ہوئی نظر آ رہی ہے۔ ادھر مکے دے وچ جڑا ابو سفیان سردار ان دا دل دہل گیا۔ میرے آقا کریم علیہ السلام دا چچا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ او ابو سفیان حضرت عباس نو کہنے لگا عباس میں تے بڑا ڈر پیا لگدا ہے اے او غلام آ گئے نے جنہ تے اساں راما وچ کنڈے وچھائے نے آج انہاں سانو معافی نہیں دینی انہاں تے اساں کوڑے سٹے انہاں نو اساں کیڑی تکلیف نہیں دتی انہاں دے غلاماں نو اساں پتھر مارے خونو خون کیتا لہو لوہان کیتا آج لگدا کہ ساڈی خیر نہیں۔ اللہ اکبر ابو سفیان کہندا میں تے سمجھ نہیں آ رہی ہے بھی چودھریاں پر لگدا کہ چودھر ٹوٹ گئی ہے آج میری چودھر ٹوٹ گئی ہے۔ سویر ہوئی حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نو ابو سفیان ہاتھ بن کے آمدہ ہے میں نو کوئی مشورہ دے میں تیرے پتیجے نبیاں دے سردار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نال جا کے میں کوئی معاہدے دی گل کر سکاں تاکہ جنگ نہ ہوئے حضور مکے آگے تے ساڑی خیر نہیں۔ اللہ اکبر ابن عباس حضرت عباس میرے آقا کریم علیہ السلام دے چچا جان کہندے نے تیرا دل نہیں کردہ ڈر آندے
ہاتھ مینوں پھڑا دے میں تینوں آقا دے کول لے جانا میں تیرا ہاتھ پھڑ کے آقا کریم علیہ السلام دے کول لے کے چلا جانا وا گل بھی یاد رکھیا جے توجہ دے نال سنیا جے حضرت عباس ابو سفیان دے چودھری جڑا مکے دا سردار ہے اون دا ہاتھ پھڑ کے نبی پاک علیہ السلام دی خدمت اقدس وچ لے کے چلا گیا حضرت ابو سفیان جدوں میرے آقا علیہ السلام دی خدمت وچ حاضر ہوئے نے حضور دے غلاماں دے جشن ویکھ کے حضرت عباس نو کہندا ہے ابو سفیان بول کے آندا ہے اے عباس مینوں یقین ہو گیا ہے آج حضور بادشاہ بن گئے نے انہاں دی بادشاہی نظر آ رہی ہے حضرت عباس میرے آقا دے چاچے نے جڑا جملہ بولے ہے سونے دے پانی نال بھی لکھیے تمی حق ادا نہیں ہو سکتا آپ نے فرمایا ابو سفیان اے بادشاہی نہیں اے نبی دی شان ہے آئے ہائے اے بادشاہی نہیں اے نبوت دی شان ہے ابو سفیان مکے دے اندر دوڑ کے واپس آیا وے مکے والیاں دے اندر ہل چل مچ گئی ہے ادھر میرے آقا کریم علیہ السلام نے سویر ہوندیاں اعلان فرمایا صحابہ او ویلا آ گیا ہے جدوں اللہ تعالیٰ ساڈی مدد فرمائے گا مکے دے اندر داخل ہو جائیے اللہ اکبر میرے آقا کریم علیہ السلام دے صحابہ دے اندر اتنا جذبہ ہے اج کعبے نو ویکھنا کنے سال ہو گئے نے طواف نہیں کیتا کنے سال ہو گئے نے اساں عمرہ نہیں کیتا کعبے نو پہلی نظر وچ ویکھاں گے چاہ چڑھ جان گے نبی پاک علیہ السلام ایک اونٹنی دے اوتے سوار ہو گئے نے جس اونٹنی دا نام قصوا ہے میرے آقا کلے سوار نہیں ایک غلام نو پیچھے بٹھا کے جندہ نام اسامہ بن زید جن نے میرے آقا علیہ السلام دی غلامی اختیار کی تھی ہے حضور نے اپنی سواری دے پیچھے اپنی کڈ دے پیچھے غلام نو بٹھا کے اے جو اونٹنی تے سوار ہو کے مکے وچ آئے نے میرے آقا دے 10,000 صحابہ نے جدو مکے وچ داخل ہو کے مکے دا کھانا کعبہ پہلی نظر ویکھیا سارے آکھیا نعرہ تکبیر اے جلالی نعرہ میرے آقا دے 10,000 صحابہ نے لایا اتنا عظیم نعرہ لگا ساریاں دی زبانہ تو اللہ اکبر دی صدا آ رہی ہے مکے دی زمین ہل گئی کعبہ وجد چ آ گیا میرے آقا اگے اگے لوگ ویندے نے مکہ تے فتح کر لیا ہے لیکن سانو سمجھ نہیں آ رہی آقا نے اپنی سواری دے پیچھے نال غلام نو کیوں بٹھایا ہے بڑے بڑے امیر پیچھے صحابہ نے غلام نو کیوں بٹھایا ہے میرے آقا نے دسیا میرا او دین ہے جڑا غلاماں نو چک کے عزتاں عطا کردا جڑا غلاماں نو بھی عزتاں دین آیا ہے میں او دین لے کے آیا ہاں جڑا غلاماں نو بھی عزتاں دین آیا ہے سارے مکے دے سردار ہاتھ بن کے جھک گئے نے ہن میرے آقا کریم علیہ السلام دا اپنا عالم کیے حضور دی جبین پاک حضور دی پیشانی مبارک او جڑی کجاوا جڑا اونٹنی دے اوتے پیا ہے اون دے پلندے دے نال جھکی ہوئی ہے آقا دا سر مبارک جھکیا ہویا ہے اونٹنی دے اوتے بیٹھ کے کعبے دا طواف کر رہنے اے میرے آقا علیہ السلام دی شان پا کے سارے مکے دے سردار ہاتھ بن کے کھڑے ہوئے نے اللہ اکبر کبیرہ ایک شاعر نے منظر بیان کیتا انہیں آکھیا دتا حسن بیانہ نو دتا حسن بیانہ نو او دے کے جھکنا پیا جگ دے سلطانہ آیا ہے میں 18 بن جاؤں بھئی دتا حسن بیانہ نو او دے کے جھکنا پیا عرب دے سلطانہ نو اے سلطانہ نو
ڈگنا پیا عرب دے سلطانانو بڑی مہربانی اللہ جزا دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم مکے دے اندر جدو مکمل داخل ہو گئے، اینج صحابہ دیاں ہاتھاں وچ تلواراں، خدا دی قسم اٹھا کے آنا مسلمان حکمرانہ سمیت سارے مسلمانہ او ایمان والا جذبہ آج نہیں، اگر ہوندا تے فلسطین مظلوم نہ ہوندا۔ کاش اللہ او اپنے محبوب علیہ السلام دے صدقے دے نال مسلماناں نو ایمان دیو چاشنی نور ایمان دی طاقت لذت حلاوت غیرت عطا کرے جڑی مکہ فتح کرن وال ویلے حضور دے غلاماں نو اللہ نے عطا کی تھی۔ آج فلسطین دے اندر ساڑھے بہن بھائی بچے روز دنے میں راتاں میں شہید ہو رہے ہیں۔ دعا کرے کرو اللہ تعالیٰ رحم فرمائے۔ ساڑھے ہوتے کچھ فرض نے ساڑھے کو لو پوچھا جائے گا کہ تسی دنیا دیاں نعمتاں دے اندر مگن رہے، دنیا دی عیاشیاں کر دے رہے، توڑے سامنے وجود کٹ دے رہے، تساں کدی آواز بلند نہ کی تھی، ادا حساب دینا ہوئے گا۔ ایک جوان چند دن پہلے سڑک دے ہوتے ایک کیمیکل ڈور دے نال شہید ہویا، او دی موت واقع ہوئی۔ میرا ایک غالب گمان ہے اللہ بہتر جاندہ ہے، اللہ نے کھرے خون سامنے سڑک تے روڑ کے دسے ہے کہ ایتھے بیگ کے تکلیف ہو سکتی ہے، دکھ ہو سکتا ہے، تے فلسطین اچھ کیوں نہیں ہوندہ؟ یہ اللہ نے خون ایک ذریعہ بنا کے، ویسے تے اللہ بہتر جاندہ ہے، ہر بندے دا ایک گمان ہوندہ ہے۔ میرا گمان ذاتی یہ آندہ ہے کہ اللہ تعالیٰ نے ایک ایسی موت ساڑھے سامنے رکھی جڑی پوری دنیا میں چون دی خبر گئی، پورے ملک چ گئی کہ ایک جوان اگر ہوندہ خون سڑک تے روڑے تے ہر بندہ آکے بسنت ہوتے پتنگ بازی دے ہوتے پابندی ہونی چاہی دیئے تے جے اوتھے جڑے قتل کر رہے ہیں انہاں دیاں مصنوعات دا بائی کاٹ کیوں نہیں ہونا چاہیے؟ اللہ اکبر۔ گل نو میں طول نہیں دینا چاہتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم مکے وچ شاہانہ انداز داخل ہوئے۔ ہن پتے دی بات سننا مسکرا کے، آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا مکے والے ہو، او جڑے ہاتھ بان کے کھڑے سن، اے او ویلا یاد کرو نا، حضور رات دے ویلے مکے نو چھڑ کے مدینے گئے سن۔ یہ بڑا اوکھا ٹائم سی سرکار تے۔ آج اللہ نے کیسا وقت واپس پلٹایا ہے کہ حضور غیر رات نو لوگ چھپ کے نے اللہ دے حکم نہ تے واپس آئے نے غلامہ دی ہزاراں دی تعداد لے گئے۔ کیسی اللہ نے شان عطا کی تھی۔ اللہ اکبر۔ آقا کریم علیہ السلام نے فرمایا مکے والے ہو، تسی کی سمجھ دیو میں توڑے نال اج کی سلوک کرانگا؟ جنہاں نے کنڈے بچھائے سن راواں وچ آندے سن آج ساڑی آخری رات ہے، آج ساڑا آخری دن۔ جنہاں نبی پاک علیہ السلام نو پتھر مارے سن انہاں نو اپنے او عزیتاں دینیاں یاد آئیاں، انہاں دے دل وچ خیال آ رہے ہیں یا سانو مار دیتا جائے گا یا سانو مکے تو باہر کر دیتا جائے گا، کچھ نہ کچھ تے سزا دیتی جائے گی۔ اللہ اکبر۔ میرے آقا نے سوال کیتا مکے والے ہو تساں ساڑے نال ظلم و ستم کیتے نے، دسو میں تواڈے نال کی کراں؟ انہاں چودھریاں نے عرض کیتی حضور تسی بھی کریم ہو، تواڈا باپ بھی کریم سے۔ یہ بہت بڑی بات ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جاؤ میں آج تواڈے واسطے اعلان کرنا جویں یوسف نے اپنے سکے بھراواں نو معاف نہ سی کیتا، جاؤ میں بھی تانوں معاف کیتا۔ آج میں جویں یوسف علیہ السلام مصر دے تاجدار بنے سن، خوہ وچ سٹن والے کوڑیاں دے پا بیچن والے بھرا نو یوسف علیہ السلام نو تکلیفاں کیڑیاں کیڑیاں نہیں سن دتیاں، ماں باپ تو جدا کیتا، وطن تو دور کیتا۔ یوسف علیہ السلام نے دکھاں مصیبتاں میں چاہ کے اپنے پراواں نو معاف کیتا سی تے آکھیا سی لا تسریب علیکم اليوم، آج تواڈے ہوتے کوئی گناہ نہیں، جاؤ میں تانوں معاف کیتا۔ محمد مصطفیٰ علیہ السلام دا بھی اعلان ہے جنیاں تکلیفاں دتیاں نے میں سونے رب واسطے معافی دا اعلان کرنا۔
ایتھے میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے اعلان فرمایا. ہن چونکہ مکے دے اندر نا ابو سفیان تو ود کے آقا دا دشمن کوئی نہیں، لیکن میرے آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا آج جڑے جڑے ابو سفیان دی حویلی وچ چلے جان گے میں معاف کر دیاں گا. توجہ رکھیا جے دشمن دی حویلی وچ جڑا ٹر جائے گا میں انہوں معاف کر دیاں گا. ابو سفیان بڑا حیران ہویا، مینوں لگدا ہے مینوں تے سزا ملے گی، لیکن میری سمجھ تو گل باہر ہے. حضور اعلان کر رہے نے جڑا میرے گھر وچ آ گیا، میری حویلی وچ آ گیا، جڑا میرے ڈیرے وچ آ گیا حضور معاف کر دین گے. غلاماں نے عرض کیتی آقا کنے کو لوگ اندی حویلی وچ ہون گے؟ حویلی نکی ہے، لوگ چوکھے نے. میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جڑے کعبے وچ آ گئے میں معاف کر دینا. حضور کعبے دے اندر کنے کو لوگ ہون گے؟ آج میرے آقا دی رحمت اتنی وسیع ہے، سمندر انگوں پھیل دی جا رہی ہے. آقا علیہ السلام نے غلام عرض کی تھی آقا کعبے دے اندر غلام کنے کو ہون گے؟ میرے آقا علیہ السلام نے فرمایا جیتے جیتے مسجد حرام دی تھائیں جڑا جڑا ایتھے آ گیا اسی معاف کر دینے. اسی معافی دا اعلان کرنے اسی معافی دا اعلان کرنے. پھر سارے مکے دے اندر جڑیاں بیبیاں نے چھتاں تے چڑیاں ہوئیاں نے، لوگ اپنے گھراں دے دروازے بند کر کے ڈر کے اندر چلے گئے. میرے آقا علیہ السلام نے فرمایا جنہ ڈر کے اپنے دروازے بند کر لینے میں انہاں نوں بھی معافی دا اعلان کرنا. پھر ساریاں نوں جدوں معافی مل گئی ہاتھ بن کے کہنا پہ گیا زمانہ لیا تیرے اصولاں یا رسول اللہ. اے سونیا مازاغ دے کاجل والیا کتنا تیرا عالی شان اصول ہے جڑا دشمناں نوں معاف کر دے، غلاماں نال کنا پیار کردا ہوے گا. مکے والے کہہ رہے نے زمانہ لیا تیرے اصولاں. میں آگاہ تقریر کو نہیں کرنی آج جے تساں پڑھنا کوئی. سارے حضور دے غلام او صحابہ والا جذبہ رکھ کے ایک باری ذرا زبان نو ہلاؤ تے محبت دا پیمانہ لبریز کر کے حضور دے غلام بن کے تے با آواز بلند ایک باری آکھو کی ہویا جے روزہ لگ جائے گا، پیاس لگ جائے گی. حضور دے غلامہ دا نام لیندیاں اگر مقدر جاگ جے پھر اور کی چاہیے ہے. مل کے ذرا پیار دے نال آکھو زمانہ لیا تیرے اصولاں. حالے آواز بڑی خاموش ہے، مسجد میں جنی بھری پئی ہے، حضور دے غلام بیٹھے نے. سرکار دے پیارے چاہ کے آکھو زمانہ لیا تیرے اصولاں. زمانہ لیا تیرے اصولاں یا رسول اللہ. گواہی تیری دیتی سب رسولاں یا گواہی تیری دیتی سب رسولاں یا. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جدوں اعلان فرمایا سارے انہوں معافی مل گئی. میرے حضور نے معافی دے دیتی. حضور علیہ السلام نے اگے فرمایا آقا علیہ السلام دے ہتھاں پاکاں دے اندر چھڑیے سوٹی. نبی پاک علیہ السلام بتاں نوں اشارہ کر دینے
بتاں نو میرے آقا علیہ السلام اشارہ کر رہے نے، بت تھلے آ رہے نے، میرے آقا بتاں نو اشارہ کر دے نے، تم ہی تھلے آ جا، تم ہی تھلے آ جا، تم ہی تھلے آ جا۔ آقا دا اشارہ سمجھ کے بت تھلے ڈگ دے جاندے نے۔ میرے آقا علیہ السلام کعبے دی ایک دیوار دے کول آ گئے، اندر وڈے بت پے ہوئے نے، میرے آقا علیہ السلام نالے بت ڈیگ دے نے، نالے آقا کہہ رہے نے جاء الحق وزهق الباطل، دنیا والے ویکھ لو حق آ گیا باطل ٹر گیا۔ جدوں بت میرے آقا نے اشارے سمجھ کے تھلے ڈگ دے جاندے نے، انج چورو چور ہوندے جاندے نے۔ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا علی کتے وے؟ میرے آقا علیہ السلام نے مولا علی پاک نو کول بلایا۔ آقا فرمایا علی میرے موڑیاں تے بے جا، آج علی میرے موڑیاں تے بے جا۔ مولا علی پاک عرض کر دینے آقا کی وجہ؟ میرا دل نہیں مندا میں توڑے اتے سوار ہوا۔ آقا فرمایا میرا دل کہندا ہے جڑے اچے بت نے میرے موڑیاں تے بے کے تو انہاں نو ڈیگ دے۔ علی پاک میری لجپال آقا صلی اللہ علیہ وسلم دے قدیات پاکاں تے بے گئے نے، انج پھڑ پھڑ کے بت ڈیگ دینے پہ۔ میرے آقا مسکرا کے فرمایا علی کی محسوس کر رہے ہیں؟ علی عرض کر دینے لجپال آقا مدنی آقا تواڈے موڑیاں تے بیٹھا انج لگ جائے پیر فرشتے نے سر عرش نال لگ رہا، پیر فرشتے نے سر میرا عرش دے کنارے تے لگ دے پیا۔ جدوں بت ڈیگ لینے آقا علیہ السلام نے فرمایا چھال مار کے تھلے آ جا، چھال مار کے تھلے آ جا۔ اگر توجہ ہوئے ایک ایمان والا جملہ بول دیا، مولا علی پاک شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ جدوں حضور دے موڑیاں تے بے کے کعبے دے بتاں نو تھلے ڈیگ رہنے، کعبہ وجد کر رہے ہیں، کعبہ وجد کر کسے عاشق نے کعبے نو پوچھیا کعبہ اینا وجد کیوں کر رہے ہیں؟ کعبہ بول کے آندے ایک یوں آئے جدے آیا میں جھک گیا سا، او علی بھی آ گیا جدے آیا میں کھل گیا سا۔ کعبہ بول کے آمدے میں وجد کیوں نہ کراں؟ ایک پاسے محمد آیا، ایک پاسے علی آ گئے نے۔ میرے آقا کریم علیہ السلام دے موڑیاں تو علی پاک نے چھال ماری۔ جدوں چھال ماری مولا علی پاک عرض کر دینے آقا میں عرشاں تو چھال ماری ہے مینوں سٹ کوئی نہیں لگی۔ سنیا جے میرے علی دی شان، آقا میں حیران عرشاں تو تھلے چھال ماری ہے مینوں سٹ کوئی نہیں لگی۔ آقا کریم علیہ السلام نے فرمایا اوے علی انہوں سٹ کیویں لگ سکتی ہے جنوں چکن والا محمد ہوئے اتارن والا جبریل ہوئے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم علی تینوں چکن والا میں، تینوں میرے موڑیاں تو اتارن والا فرشتیاں دا سردار جبریل۔ اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بت سارے ڈیگ دیتے۔ خدا دی قسم میں کیسا منظر ہونے، وہ جڑے چودھری تے سینے چوڑے کر کے پھرتے سن اج سر جھکا کے حضور نو ویکھی جا رہے ہیں۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ہوتے تشریف رکھ دیں۔ آقا علیہ السلام نے فرمایا میرا بلال کتے؟ اونجتے وقت تے کافی ہو گیا جی، آنکھوں میں گل مکمل۔ آقا علیہ السلام نے فرمایا میرا بلال کتے؟ جی آقا۔ آقا فرمایا اینا گلیاں دے وچ تینوں اینا مارے آسے؟ آقا جی ایتھے تینوں سزاواں ملیاں سن تیری زبانہ تے کولے رکھے جائے؟ آقا جی۔ فرمایا کدے واسطے حضور؟ صرف تواڈے پیار دی خاطر، صرف تواڈے پیار دی خاطر۔ آقا علیہ السلام نے فرمایا مکے والے ویکھ لو
جڑا ساڈے واسطے تکلیفاں ویکھے ماراں کھائے اسی اونوں شان کی دینے ہیں۔ آقا فرمایا کعبے دے اتے چڑھ تے اذان پڑھ، کعبے تے چڑھ اذان پڑھ۔ اللہ اکبر، حضور میں کتھے تے کعبہ کتھے؟ آقا فرمایا اے تے دسن آیا جڑا ساڈا ہو جائے اسی انہوں بڑیاں بلندیاں عطا کر دینے، اے تے دسنا۔ آقا کعبے دی عمارت اچھی ہے، پوڑی کوئی نہیں۔ آقا نے ایک صحابی نو آواز دیتی تھلے موڈا رکھ، میرے بلال نے پیر رکھ کے اتے جانا ہے۔ بلال نے قدم رکھ کے کعبے تے جانا ہے۔ اللہ اکبر کبیرہ، بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ کعبے تے چڑھ لنگیاں، پھر حضور وال ویکھ رہے نے۔ آقا اے امیر نے، میں غریب ہاں، اے گورے بھی ہے نے، میں رنگ دا کالا، اے تے نام وچ چودھری تے سردار بھی ہے نے۔ حضور میں تے غلام ہاں، اے تے عرب دے قبیلے دے رہن والے نے۔ آقا میں حبشیاں، پر آقا کسے ہور نو کیوں نہیں جے آکھیا کہ کعبے تے چڑھ کے اذان دے وے؟ حضور اکرم علیہ السلام نے فرمایا میں اے ہوئی دسنا چاہنا جیڑا غلام ہووے آقا دا غلام، اینا دنیا دے چودھریاں نو دسن آیا وا ساڈا کمی زمانے دا وڈا چودھری ہوندا ہے، زمانے دا وڈا چودھری ہوندا۔ بلال جدو کعبے تے چڑھ گئے نے، پھر بلال بھی آکھدے ہونگے حوصلے ماڑیاں دے وداوے پیاں، عاجزی تگڑیاں نو سکھاوے پیا، نیر غارا چ جا کے وگاوے پیا، جنوں عرشاں تے رب نے بلاوے کھیا۔ آقا کریم علیہ السلام دی بارگاہ میں عرض کر دینے آقا کعبے دے اتے کھڑا ہو گیا، اگوں کی حکم ہے؟ آقا فرمایا بلال اذان پڑھ لے۔ اللہ اکبر کبیرہ، بلال نے کناں میں چنگلیاں رکھیاں نے، عرض کی تھی آقا جتھے بھی اذان پڑھدا رہیا منہ کعبے وال کردا رہیا وا، آقا میں اج کعبے دی چھت تے کھڑا ہو گیا۔ آقا نے فرمایا بلال پریشان نہ ہو، جدھر جدھر تیرا نبی ٹری جا رہا ہے ادھر ادھر مڑی جا، مڑی جا، جدھر جدھر میں ٹری جانا وا تو اذان دیندا مڑی جا۔ حضرت بلال پاک حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے اذان دیتی ہے، اللہ اکبر اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ۔ جدو حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ السلام دے حکم تے اذان پڑھ دے جا رہے نے، جدو اے لفظ آکے نے اشہد ان محمد رسول اللہ، جدو اے لفظ آکے تو جنہ دی آکڑ اجے بھی باقی سی، وہ بھی آندے سن ساڈا دل گواہی دے رہے ہیں دنیا میں اگر کوئی سچا ہے تو محمد مصطفیٰ ہی ہے۔ اینا تو ود کے صادق بھی نہیں، امین بھی نہیں، اینا تو ود کے سچا بھی نہیں تے سچا بھی نہیں۔ ایک جملہ بول دیں، مکے دے کافران نے کافر ہو کے اس ویلے آکھیا سی جڑا اینا دے نال لگ جائے ان دے تو ود کے سچا کوئی نہیں، جڑا اینا نو کنڈ کرے انہ تو ود کے لچا کوئی نہیں۔ اللہ بات مکمل کرنا، بلال پاک رضی اللہ تعالیٰ عنہ نے کعبے تے اذان دے دیتی، حضور نے آ کے دسیا کہ ویکھو جڑا ساڈی بارگاہ وچ آئے غلام بن کے آئے اسی دنیا دا شاہ بنا دینے۔ اللہ اکبر۔ اچھا اتے 15 دن کنے وہ تھکنا تے من چاہیے سی، 15 دن میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم مکہ پاک دے اندر رہنے۔ 15 دن تو بعد اوتھے مدینہ پاک دے اندر جڑے ضعیف آقا دے پیار کرن والے سن، توجہ نال آخری بات ہے،
انہاں آپس وچ آکھیا کہ حضور تے حضور دے غلام کتنیاں موجاں ماردے ہون گے، طواف کعبہ کردے ہون گے، تے ساڈا کدوں سنی جائے گی جدوں ٹکٹ لگے گا تے اسی بھی عمرہ کرن جاواں گے، حج کرن جاواں گے۔ ادھر میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام 15 دن ہو گئے نے مکے دے اندر، مدینیوں کسی نے خط لکھ کے کلیا حضور عاشقاں دی عرضی ہے مکہ فتح کر لیا جے مبارک ہوئے کتے مکے وچ دوبارہ تے نہیں رہنا۔ حضور تسی کیا مکے وچ دوبارہ تے نہیں رہنا، کیونکہ 53 سال میرے آقا مکہ پاک دے اندر گزارے سن، آخری 10 سال مدینہ پاک دے اندر جدوں خط آیا نا مدینہ پاک دے غلاماں دا، حضور تواڈے واسطے سی مکہ چھڑ کے ایسا خدا دی رضا واسطے ساڈا خیال کریا جے مدینے واپس آ جائے۔ آقا کریم علیہ السلام نے اوتے خط دے نال نہیں بلکہ اپنے صحابہ اعلان کر کے فرمایا صحابہ میں مکے نو چھوڑ کے گیا جنہاں نو نال لے گیا، میرا جینا بھی اوتھے مدینے واسطے، میرا جانا بھی مدینے واسطے۔ میرے آقا کریم علیہ السلام دا فرمان ہے جڑا حج کرن آئے تے ساڈے کول نہ آئے، جڑا حج کرے ساڈے کول نہ آوے او انجی سمجھے ساڈے نال بے وفائی کیتی سو۔ اچھا ایک رمز دا جملہ میری بات مکمل، ایک ایسی گل ہے جدوں حضور نے مکہ فتح کر لیا، آج مکہ فتح کرن تو بعد حضور اگر چاہندے کہ میں مکے رواں اللہ مکے ہی رکھ دیندا تے روزہ رسول بھی مکے وچ بن جاندا۔ اللہ نے اتنے میل دور مدینے کیوں دور کلیا؟ ایک گل صوفیاء فرماندے نے اس واسطے لوکاں مکے وچ حج تے عمرے کرن واسطے اگے ہی ہونا سی، انہاں آکھنا سی لو جی عمرہ کرن آئے ہیں جاندیاں جاندیاں ایتھوں بھی ہو جائیے، لنگدے لنگدے ایتھے بھی سلام کہہ لئیے سونیاں مکے وچ نہیں تو مدینے آ، کل نو حج تے عمرے کرن والن اسی بھی ویکھیے سانو ملن کیڑا ہوندا ہے، سونیاں تینوں سلام کرن کیڑا ہوندا ہے۔ آخری میں ایک بات عرض کراں گا، مکے دے سردار تے چودھری سارے انج ہاتھ کھڑے کر کے کہہ رہے ہیں اج حضور دی نبوت دی بادشاہی پھیلی ہوئی ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سارے غلام تے نوکر بن کے کی کہہ رہے ہیں، سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں آقا تے ختم ہو گئیاں، دلداریاں تے یاریاں آقا تے ختم ہو گئیاں، سرداریاں